رکھیا جی؟ ایہہ بادل بہل جی ایہدا ناں جی۔ اسیں اکٹھے آں جی، چاچے زاد آں، بھائی آں اسیں، اکٹھیاں نے رکھ تا جی۔ بزرگاں نے کہیا سی، ساڈے والد صاحب نے تے چاچو نے۔ اچھا جی۔ ایہدا ناں بادل رکھنا۔ صحیح جی۔ تے اسیں ایگری آں جی، اسیں کہیا ٹھیک۔ اچھا جی، گراؤنڈ توں لجان توں پہلاں ای تسیں بادل ناں رکھیا تے بادل رکھ کے لے کے گئے گراؤنڈ؟ ہاں جی، بادل رکھ کے لے گئے جی گراؤنڈ دے وچ۔ اچھا، تے بدل فیر گجیا وی چنگا جی؟ ہاں جی، ماشاءاللہ جی، گجدا جی، دنیا جاندی اے، کوئی شک نہیں۔ ماشاءاللہ جی۔ ہاں جی۔ صحیح جی۔ ماشاءاللہ جی، ٹاپ تے بھجدا، انشاءاللہ اگانہہ وی بھجدا، اج وی بھجدا آ، پہلے وی بھجدا رہیا، انشاءاللہ اگانہہ وی بھجے گا۔ اچھا بھا جی، جدوں جت ہوندی آ، ہاں جی۔ تے اودوں بندہ ایکسائٹ ہوندا، خوش ہوندا بہت زیادہ۔ ہاں جی، بالکل جی۔ جدوں بندہ لوز ہوندا، اودوں بندہ، ساری گل آ، پریشانی وی ہوندی آ، افسوس وی ہوندا اس گل دا۔ ہاں جی، بالکل جی۔ تے بعض دفعہ کوئی جت ہار ہوندی آ وی جت تے خوشی ایڈی ہائی لیول دی نہیں ہوندی، نارمل جیہی ہوندی آ۔ ہاں جی۔ ہار دا وی ایڈا دکھ نہیں ہوندا، نارمل جیہا ہوندا۔ جس طرح تہانوں اکیانے والی دوڑ دا، اوہدے ہار دا ایڈا دکھ نہیں ہیگا۔ نہیں ہیگا جی، نہیں ہیگا۔ نارے ڈاڈے جی۔ سوری، نارے ڈاڈے والی۔ ہاں جی، ہاں جی۔ ٹھیک ہے جی۔ اسے طرح کوئی ایسی دوڑ کہ جیہدی تہانوں خوشی سب توں زیادہ ہووے تے یادگار ہووے خوشی جی؟ اک تاں ورلڈ کپ جی بڑا سانوں یادگار آ جی۔ اچھا جی۔ ہاں جی، اک اس توں پہلاں ریس۔ ورلڈ کپ کیہڑا بھا جی؟ آہی ورلڈ کپ جی، ماسٹر جاوید والا میلہ۔ اچھا جی۔ ایہہ کس طرح یادگار آ جی تہاڈے واسطے جی ایہہ؟ ایہدے وچ کی انوکھا کم ہویا؟ ایہدے وچ انوکھا کم ایہہ ہویا سی جی، بیل دے سٹ لگی سی، بیل بیمار ہون دے باوجود وی بیل ریس ون کر گیا سی۔ صحیح جی۔ ہاں جی، تے اک جی ٹائم، ورلڈ ٹائم آ جی، ہلے تک ساڈے خیال دے وچ جی۔ اچھا جی۔ 35:35 ٹائم آیا سی جی، 35 سیکنڈ 35 پوائنٹ۔ اچھا جی۔ ہاں جی۔ تے ایہہ تقریباً ریکارڈ ٹائم آ جی ایہہ۔ اچھا، اودوں تسیں ماسٹر جاوید اقبال والی دوڑ دے وچ، ہاں جی۔ راؤنڈ چ تسیں کیہنوں ہرایا سی جی؟ کیہڑیاں گڈیاں نال لگیاں سی؟ لگ فس سی راؤنڈ؟ نہیں جی، راؤنڈ سوکھا ای سی جی۔ اچھا، راؤنڈ سی نہیں سی ایڈا ہیگا۔ ہاں جی۔ تے فائنل چ کیہڑیاں گڈیاں سی نال جی؟ فائنل دے وچ جی شیر دل تے پینتھر سی۔ اچھا جی۔ لاڑا تے نواب سی۔ صحیح جی۔ تے اک سٹار بل آ مانے والا۔ اچھا جی۔ اوہدے نال سی، ایدھروں بیڑا سی راجو ٹھیکری والا۔ ٹھیک جی۔ ہاں جی۔ ایہہ تقریباً اودوں جی 10 راؤنڈ سی، 10 دیاں 10 گڈیاں فائنل چ بھجیاں سی۔ صحیح جی۔ ہاں جی۔ تے ایہہ تہانوں بہت خوشی محسوس ہوئی کہ بیل نے انفٹ ہو کے وی فٹ نالوں زیادہ زیادہ کارکردگی کیتی آ جی۔ اور جی ماشاءاللہ ٹائم بڑا بنیا جی، 35 سیکنڈ 35 پوائنٹ جی۔ صحیح جی، زبردست۔ بہت شارٹ ٹائم آیا۔ بہت شارٹ ٹائم آ جی۔ صحیح جی۔ تے بیل ماشاءاللہ بہت بھجے سی تے حالانکہ سٹ لگن دے باوجود وی بیل نے ماشاءاللہ میلہ کھڑکایا جی۔ صحیح جی۔ بھائی جی، جڈا مرضی وڈا کوئی کھلاڑی ہووے، جڈا مرضی وڈا کوئی پہلوان ہووے، جتھے اوہ جتدا تے ہار وی اوہنوں ملدی آ۔ بالکل جی، ہار پہلاں جی، جت بعد چ۔ کئی جگہ تے لوز ہوئے آ۔ بہت ہوئے آ جی۔ کوئی ایسا لوز پوائنٹ، کوئی ایسی دوڑ جیہڑی تسیں لوز کیتی آ تے اور تہانوں بہت زیادہ اوہدا رنج ہویا، بڑی تکلیف ہوئی اس دوڑ دی لوز کرن دی؟ تقریباً ٹھیک آ جی، اک 46 والے گراؤنڈ دے وچ لوز ہوئے سی۔ 346 جی؟ ہاں جی، جدوں جی کلی گڈی سی تے گڈی لیک مار گئی سی۔ اوہی جتھے سٹ لگی سی اوہنوں؟ ہاں جی، جس دوڑ تے سٹ لگی سی۔ راؤنڈ دے وچ جی؟ راؤنڈ دے وچ جی۔ اچھا، کلا ای سی، کلے نے راؤنڈ بھجنا؟ کلا ای راؤنڈ سی۔ جداں فرائی ہوندی آ؟ ہاں جی، جداں فرائی ہوندی آ جی، پنجواں راؤنڈ سی۔ اچھا جی۔ اکو ای گڈی گئی سی جی۔ ہاں جی۔ تے اوہ وی گڈی لیہ پاڑ گئے سی۔ اوہ وی لیہ پاڑ کے۔ اوہ وی لیہ پاڑ۔ حالانکہ اوہ تاں بھلا، تسیں کہندے اپنا 35 سیکنڈ اگے لگے، بھلا 35 منٹاں چ وی پہنچدی، جت ایہدی سیگی۔ جت ایہدی سی جی، بالکل جی۔ تے لیکن اوہ لیہ پاڑ گئی۔ لیہ پاڑ گئے سی جی۔ صحیح جی۔ تے اس دوڑ تے بڑا رنج ہویا سی، اک سٹ لگ گئی سی۔ اچھا جی۔ تے لیکن جی شکر الحمدللہ بیل نے 2 مہینے، 3 مہینے توں بعد فیر فٹ ہو کے فیر بھجیا۔ اچھا، جے بھا جی پریشانی تہانوں آئی اودھر، ہاں جی۔ کلے نوں بھجایا تے اوہ کم خراب ہو گیا۔ کم خراب ہو گیا جی۔ پریشانی بنی۔ بالکل۔ لیکن اوسے توں بعد فیر، ہاں جی۔ اوسے پریشانی دے باوجود، بالکل۔ پین دے، سٹ دے باوجود اوہنے اگلی دوڑ تہانوں جت کے دکھا دتی۔ ہاں جی، جت کے دکھائی۔ اوہ فیر تہانوں جنی اوہدی پریشانی ہوئی، خوشی اوہ توں کئی گنا زیادہ ہوئی جی۔ بہت خوشی ہوئی جی ماشاءاللہ جی فیر۔ تے خوشی ظاہری گل آ جی، فیر جدوں بیل جتدے آ، خوشی تاں بہت ہوندی آ۔ تے لیکن جی شکر الحمدللہ جی، جت بہت خوشی۔ لاسٹ ٹائم تسیں کیہڑی ہن تک دوڑ ون کیتی اے جی، لاسٹ ٹائم ہن؟ لاسٹ ٹائم اسیں جی خوشبو بیل دے نال جی آل اوپن ریس ون کیتی آ 50 والے گراؤنڈ دے وچ۔ کدوں کو دی گل اے جی ایہہ؟ تے تقریباً 2 مہینے پہلاں جی۔ اچھا جی۔ تے اس توں بعد فیر غازی آباد ہوئی سی ریس، اوہ وی جا کے ون کیتی سی اسیں ایہدے نال، خوشبو بیل دے نال جی۔ صحیح جی۔ اس توں بعد فیر جی 25 تریک نوں دوڑ سی تے 25 دسمبر نوں۔ اس ریس تے جی صبح ٹائم ساڈے بیل نوں نا، مطلب جس طرح ہتھو لگدا نا، اس طرح بیل بیمار ہو گیا سی۔ فیر تسیں دوڑ نہیں بھجی؟ نہیں بھجی، اوسے دن صبح صبح ای مسئلہ بن گیا سی۔ صحیح جی۔ فیر ریس نہیں بھجی اسیں تے تن ریساں اسیں مس کیتیاں۔ فیر 1 جنوری والی ریس، ماسٹر شبیر، اپنے فوجی شبیر والی ریس، ایہہ وی لوز ہو گئی، ایہہ وی نہیں بھجی سی۔ تے کیہدے کول لوز ہوئے سی تسیں؟ بھجے نہیں سی۔ بھجے ای نہیں؟ نہیں بھجے۔ حصہ ای نہیں لیا۔ نہیں حصہ لیا۔ صحیح جی۔ تے اس توں بعد جی بیل فیر فٹ ہو گیا ماشاءاللہ، ہن جوڑ نہیں بن رہیا۔ اچھا، تسیں ویسے بھائی جوڑ دی گل کیتی آ، جیہڑا تسیں عرصہ بھجایا، تسیں بلو سٹار نال لگے، جوشیلے دے نال لگے، ہور وی بیلاں دے نال لگے۔ ہاں جی، شیر دل بیل دے نال وی اسیں بھجدے رہے جی، تن چار ریساں اسیں ون کیتیاں۔ اچھا، نال جوڑ جوڑ بنا کے۔ جوڑ بنا کے، اچھا جی۔ شیر دل بیل نال۔ موسٹلی تسیں دوڑ آپ بھجدے رہے آ جاں کسے دوڑ بھجدے، مطلب کہ تسیں بیل کسے دا لیندے رہے آ جاں تہاڈے کولوں کوئی لیندے رہے آ جی؟ ایوریج کی اے؟ رل مل کے آ جی، کدی اسیں کسے دا منگ لیندے آں، کدی کوئی ساڈے کول منگ لیندا جی۔ صحیح جی۔ ہاں جی، رل مل کے بھجدے رہے آں جی۔ صحیح، صحیح۔ تے اسیں جی بیل ساڈے دا ایہہ وی ریکارڈ آ جی، بالکل لوز لوز بیل وی بھجے آ جی، ساڈا بیل ماشاءاللہ جتیا جی۔ صحیح جی۔ اچھا، جدوں بائی بندہ جوڑ بناؤندا چنگے بیل دے نال، ہاں جی، ہاں جی۔ بندے دی خواہش ہوندی اے بئی یار ایہدے نال میرا جوڑ بنے تے اسیں دوڑ جتدے آں۔ بالکل جی، خواہش ہوندی اے۔ جداں وی بھن توڑ کر کے اوہدے نال جوڑ بناؤندا اپنا۔ بن جاندا جی، بالکل۔ اسے طرح بندہ بعض دفعہ خواہش وی کردا کہ یار بئی آہ بیل کتے میرا اپنا ای ہو جاوے نا تے ٹینشن فری ہو جاواں میں۔ کوئی تسیں کوئی ایداں دا تہاڈے ذہن چ آیا بئی یار کوئی فلاں بیل لے لئیے، گھر دی جوگ بن جاوے؟ نہیں جی، ایہہ نہیں آیا جی خیال، لیکن ایہہ خیال ضرور آیا بئی اوس بیل دے نال ساڈا بیل بھجے۔ اچھا جی۔ ہاں جی، لیکن شکر الحمدللہ جی، اج تک جیہنوں وی کہیا کہ بیل اکٹھے بھجا لئیے، تے اوہ کہندے آ، ایگری ہو جاندے جی، بیل بھجدے وی آ۔ یعنی تہاڈے بیل چ ایہہ ہے سی کیٹاگری کہ تہانوں کسے نے جواب نہیں دتا؟ نہیں دتا۔ جے تسیں کسے نوں کہیا وی اوہنے خوش ہو کے جوڑیا وی دوڑ اپنی آ۔ اپنی آ جی، بالکل جی۔ جیہڑے کسے نے ساڈے کولوں منگیا جی، اسیں اوہنوں وی بیل دتا۔ صحیح جی۔ لیکن بعض اوقات کوئی ٹائم ایسا آ جاندا آ کہ بیل جڑے ہوندے آ، نہیں دے سکدے کسے نوں، تے اس طرح ہو جاندا آ۔ صحیح جی۔ تے لیکن اسیں تقریباً ہر بیل دے نال دوڑے آں جی۔ تے اس دورانیے دے وچ تسیں گھر دا بیل پالیا کھیرے توں لے کے ہن تک جی۔ ہاں جی۔ چھگا ہو گیا نا جی ہن اس ٹائم؟ چھگا ہو گیا جی، اج کل چھگا جی۔ ہن تک جی بیل بھجیا وی اچھے نمبراں دے وچ، نامور دوڑاں وی جتیا، چنگے چنگے بیلاں دے نال مقابلہ وی کیتا۔ بالکل جی، کیتا۔ ایہہ دیکھ کے تہانوں کسے دوست نے کوئی فورس کیتا ہووے، مجبور کیتا ہووے کہ بیل مینوں دے دیو، سیل کر دیو؟ ہاں جی، ہے جی، کئی لوک سی شروع توں ای، ہن تک وی لوک کہندے آ بئی بیل سیل کر دیو، فروخت کر دیو۔ ہاں جی۔ کئی لوک آہندے وی آ، لیکن اسیں کہیا نہیں یار، ساڈا ایدھر نوں ذہن نہیں گیا جی۔ صحیح جی۔ ہاں جی، شکر الحمدللہ جی، ساڈا ویسے کم ٹھیک آ جی۔ اچھا۔ اس طرح دا ساڈا ذہن ای نہیں جی۔ صحیح جی۔ ہاں جی، بیل سیل کریے اسیں، نہیں۔ صحیح جی۔ تے ویسے کتھوں کو تک دوستاں نے تہانوں آفر کرائی جی؟ آفر کئی کرائی آ جی، ٹھیک آ ہن۔ اچھا، چلو، کوئی مسئلہ نہیں جی۔ ہاں جی، آفر ماشاءاللہ کافی اپ ہوئی آ جی۔ صحیح جی۔ پنڈی دے راجے آ۔ ہاں جی۔ اوہ وی بیل کول آئے آ، دو ریساں اوہناں نے آ کے بیل دیاں دیکھیاں۔ اچھا جی۔ تے اوہ نے وی سانوں آفر کیتی آ، دو دفعہ آئے آ، دو دفعہ آفر کیتی آ۔ اچھا جی۔ تے اسیں کہیا نہیں، بیل نہیں فروخت کرنا اسیں۔ صحیح جی۔ ہاں جی۔ اچھا، ایہہ بیل بائی تہاڈے کول ہن بھجدا؟ ہاں جی۔ تے ہن کنے ٹائم توں تسیں کھڑا کیتا، کوئی اس طرح دا کوئی؟ ایہنوں جی سٹ لگ گئی سی۔ اچھا جی۔ پہلاں کھڑا کیتا، 4 مہینے سٹ لگ گئی سی تے بیل ماشاءاللہ ٹھیک ہو گیا، ہڈی سکریچ ہو گئی سی۔ اوس توں بعد فیر ماشاءاللہ بھجن لگ پیا۔ فیر آہ تھوڑا جیہا مسئلہ بن گیا، ساہ نوں ہتھو لگ گیا سی۔ اودوں بیل 1 مہینہ کھڑا ہویا تے بیمار ہو گیا سی کافی سیریس، مڑ کے ماشاءاللہ ٹھیک ہو گیا، شکر الحمدللہ۔ بیل فیر اوسے عروج تے آ گیا جی۔ اچھا، ہن تسیں عید توں بعد سکرین تے آؤ گے جی، اچھے طریقے نال جی؟ انشاءاللہ جی، انشاءاللہ۔ تیاری پوری اے جی؟ پوری جی۔ کیونکہ عید توں پہلاں تسیں کوئی اچھے نمبراں نال اچھی کیٹاگری چ آئے نہیں سکرین دے سامنے۔ ہاں جی، نہیں آئے جی، بس ایہی مسئلہ جی، جوڑ توڑ نہیں بن رہیا۔ اچھا جی۔ تے بیل کئی لوز ہو جاندے آ، کئی اپ ہو جاندے آ۔ ہن جوڑ شیر دل بیل بہت اچھا جوڑ بنا کے بھجدا بیل دے نال ساڈے نال، اوہ وی بیل تھوڑا جیہا لوز ہو گیا، کوئی بیمار ہو گیا، مسئلہ مسائل بن گیا۔ تے جوشیلے بیل دے نال ماشاءاللہ بہت دوڑاں جتدے رہے آں، بھجدے رہے آں، اوہ وی بیل انفٹ رہیا۔ تے ہن بیل اوہ وی ماشاءاللہ ٹھیک آ۔ تے گانہہ جوڑ توڑ ہو جانے آ جی، کوئی مسئلہ نہیں۔ اچھا بھا جی، تسیں بڑے عرصے توں بیل رکھدے آ رہے آ، بھجا رہے آ۔ ہاں جی۔ لوز وی تسیں بیل رکھے وی جیہڑے دوڑ جتدے نہیں سی، نارمل جتن والے وی رکھے۔ بالکل جی، بالکل۔ تہاڈا بادل ہن بیل ہویا، ہاں جی۔ جیہدے نال تسیں عروج کمایا جی۔ بالکل۔ اس طرح دا عروج پہلے کمایا جی؟ نہیں جی۔ اچھا، ہن تک جی، پہلے توں لے کے بادل تک جی، تہاڈا ڈائٹ پلان ویہڑیاں دے نال کس طرح دا جی؟ اوہنوں خوراک تسیں کس طرح دیندے آ، اوہدی پریکٹس کس طرح کردے آ؟ جے ایہدی کوئی سپیشل کردے آ کہ اوداں ای کردے آ، کس طرح کردے آ؟ نہیں جی، ایہدی سپیشل نہیں جی۔ اسیں جی تہاڈا کی طریقہ جی پریکٹس the تے خوراک دا جی؟ پریکٹس اسیں کرائی دی آ جی ایہدی، ریڑھے تے پھیری دا جی اسیں۔ اچھا جی۔ ہاں جی، ریڑھے تے پھیری دا جی۔ صحیح جی۔ تے ایہنوں ماشاءاللہ نہ تاں زیادہ ای پھیری دا آ۔ اچھا جی۔ نہ تاں گھٹ پھیری دا، نارمل بیل نوں پھیری دا۔ صحیح جی۔ ہاں جی۔ تے ماشاءاللہ جی خوراک ایہدی کافی اے جی۔ ایہنوں ددھ گھے وی زیادہ دئی دا اسیں۔ صحیح جی۔ کاڑھا وی دئی دا۔ پہلے دی نسبت تھوڑا جیہا زیادہ دیندے آ جی؟ ہاں جی، ایہہ جی شروع دن توں ماشاءاللہ جی ایہہ ددھ پیندا آ رہیا جی۔ اچھا جی۔ ہن تک بیل ددھ تے پیندا جی۔ صحیح جی۔ ددھ گھے جی۔ ایہدی ماشاءاللہ جی مشہور آ، کافی لوک پچھدے وی آ بیل نوں تسیں ددھ پلاندے آ، کوئی سائیڈ افیکٹ؟ شکر الحمدللہ کوئی سائیڈ افیکٹ نہیں جی۔ صحیح جی۔ بیل ددھ گھے نال ای پلیا جی۔ صحیح جی۔ شروع دن توں ای، جدوں دا جمیا جی، اج تک ماشاءاللہ ددھ گھے تے ای آ جی ایہہ۔ اچھا بھائی، آپاں جے گل کریے، تسیں پرانا شوق کردے آ، شوق نوں سمجھدے آ، تہاڈے وڈیرے کردے آئے آ، تسیں خود شوق دے وچ اینا ٹائم ہو گیا تہانوں انٹر ہویاں نوں۔ ایس ٹائم موجودہ، ہاں جی، کیہڑے کیہڑے بیل آ جیہڑے اچھے بیل آ، بہت اچھا بھجدے آ، ہاں جی، جیہڑے شوق دے وچ اک دیکھن والے شائقین نوں اک نظارہ کراؤندے آ؟ بالکل جی۔ کیہڑے بیل آ جی، کیہڑے بیل آ جی تہاڈی نگاہ چ؟ بیل جی، ماہی بیل، پیپسی گروپ۔ اچھا جی۔ سندر بیل۔ ہاں جی۔ جوشیلا خوشبو بیل تے شیردل بیل تے شہزادہ کلیان پور والا۔ ایہہ بیل ماشاءاللہ جی چنگے ٹاپ نال بھج رہے آ تے مقابلے دے وچ بھج رہے آ جی۔ صحیح جی۔ نواب بیل وی بہت چنگا بھجدا رہیا، 57 والا، تے اوہ وی انفٹ ہو گیا جی، کوئی مسئلہ اوہنوں وی۔ تے اکثر بول اپنا اپنا ٹائم جی بہت چنگا بھجدے آ جی۔ ایہہ ہن چھ ست بیل آ جی، بہت چنگا بھج رہے آ ایہہ۔ تے انشاءاللہ۔ اچھا بھائی، ہن ایوریج بیل دی جیہڑی دوڑن دی عمر ہے جی، ہاں جی۔ دوڑ دا عرصہ جیہڑا جی، جیہڑی دوڑ دی عمر، بیل دی عمر نہیں، دوڑ دی عمر۔ بالکل۔ ایہہ پیریڈ پریس ہو کے گھٹ کیوں ہو رہیا جی؟ ایہدی وجہ کی آ؟ ایہہ جی ٹیکہ گولی اک بہت کردے آ۔ گھٹ ہو رہیا نہیں جی؟ ہاں جی، گھٹ ہو رہیا جی۔ اک تاں جی جدوں شروع توں بچہ کھیرا بھجدا، ہاں جی۔ کھیرے دیاں ریساں بہت ہوندیاں۔ اچھا جی۔ کھیرا بچہ بھجن لگ پیندا آ، اوہنوں کٹ پیندی آ، فیر اوہدے انجیکشن بہت ہوندے آ، ٹیکہ گولی بہت کردے آ۔ اوہ تھوڑی جیہی عمر دے وچ نا بیل بس کر جاندا۔ کھیرے توں دوندا، دوندے توں چوگا، کوئی بیل آ جی جیہڑا کھیرے توں دوندا چوگا جاندا۔ صحیح جی۔ بس ہو جاندی آ جی۔ ہن تہاڈا کھیرے توں لے کے چھگے تک، جوان تک پہنچن دا راز کی آ جی؟ شروع توں الحمدللہ جی کھیرا بیل ای بھجدا سی جی ایہہ۔ اسیں ٹیکہ گولی نہیں بولد نوں کیتا جی اج تک۔ صحیح جی۔ فائنل دے وچ اسیں ٹیکہ لگائی دا جی ایہنوں۔ راؤنڈ دے وچ یا اک دن پہلاں، اج تک ایہنوں کوئی ٹیکہ نہیں لگایا جی۔ چھگے ہو گیا، کھیرے توں چھگے تک۔ صحیح جی۔ اج تک ٹیکہ نہیں لگایا جی ایہنوں۔ تے وقفے نال بھجاندے رہے اسیں۔ اچھا، نہیں، دو گلاں جی، اک تے دوڑ دے وچ وقفہ نہیں آیا جاندا، اک میڈیسن ضرورت توں زیادہ دیندے، جیہدی وجہ توں ایہہ پیریڈ گھٹ رہیا اوہناں دا، رننگ پیریڈ آ جیہڑا۔ ہاں جی، ہاں جی۔ اوہی بیل آ جی جیہڑے پہلاں بھجدے سی، ہاں جی۔ کھیرا، دوندا، چوگا، اوپن ریساں، اوہی بیل بار بار، بار بار نا فرسٹ، سیکنڈ آ رہے آ جی۔ صحیح جی۔ تے جیہڑے کھیرے دوندے بچے آ جی، کوئی بچہ اپر آندا آ، لیکن اوہ میڈیسن بہت زیادہ ہون دے کارن چھیتی ذرا کو نا اوہناں ہاں جی، گھٹ جاندے آ جی۔ سکرین توں پچھے ہو جاندے۔ اک لوک نا وقفہ نہیں دیندے جی۔ اچھا جی۔ تے وقفہ گھٹ توں گھٹ وی جی ہفتہ 10 دن تاں بیڑے نوں ہونا چاہیدا جی۔ صحیح جی۔ اچھا، ایہہ تے ہو گیا نا بھئی اک شوقین بھرا دا، شکاری دا، ہاں جی، اپنے بیل دے نال رویہ، طریقہ کہ اوہنوں کس طرح ٹریٹ کردا، ہاں جی، کس طرح مینج کردا۔ بالکل۔ اس توں ہٹ کے جیہڑے دوست آپ آ شوقین بھرا، ہاں جی۔ اوہ کوئی لگ پھس وی ہو جاندی اے، ضد وی ہو جاندی اے، محبت وی ہوندی اے، جوڑ وی بندا، بندہ مخالف وی بھجدا۔ بالکل جی، بالکل۔ تے ایہہ ساڈے دوستاں دا رویہ ہن تک ٹھیک آ یا کوئی کتوں ہے، کوئی تسیں دیکھدے وی آہ تھوڑی جیہی کمی کوتاہی آ، دوستاں نوں ایداں رہنا چاہیدا یا ٹھیک چل رہیا؟ نہیں جی، کوئی نہیں جی، بالکل ٹھیک چل رہیا جی۔ ایہہ جی اک حصہ جی، مقابلے ہون گے تے لوک دیکھن گے جی۔ ہاں جی، اوہ تاں ہے بالکل۔ ہاں جی، مقابلے ہوندے آ، اج مخالف بھجدے آ، کل نوں بیل اکٹھے وی بھج جاندے آ۔ صحیح جی۔ تے ایہدے وچ جی کوئی ایسی انا دی گل نہیں ہوندی جی۔ صحیح۔ ایہہ گراؤنڈ دا معاملہ جی، گراؤنڈ دے وچ مک جاندا۔ یعنی سارے دوست کوآپریٹ کردے آ؟ کوآپریٹ کردے آ جی، کوئی نہیں مسئلہ جی۔ شوق نوں ڈویلپ کرن واسطے، ایہدی پروموشن واسطے ہر بندے دا اپنا کردار ہے جی۔ بالکل جی، بالکل جی۔ جنے وی ماشاءاللہ شکاری آ جی، بیل بھجدے آ، سوار حضرات بھجاندے آ، ساڈا ہر سواری دے نال ٹھیک آ جی تعلق۔ صحیح جی۔ ہاں جی۔ تے اویس بھائی، آخر دے اتے دیکھن والے بھراواں نوں کوئی پیغام جی؟ کوئی نہیں جی، ٹھیک آ، شوق نوں شوق دی حد تک رکھنا چاہیدا جی۔ صحیح جی۔ تے بیل بھجدے آ جی، گراؤنڈاں دے وچ بھجدے آ، ایہناں نوں گراؤنڈاں دے وچ ای رکھنا چاہیدا، ایہناں نوں اپنی انا نہیں بنانا چاہیدا تے لڑائی جھگڑے توں دور رہنا چاہیدا جی۔ شوق بڑا بہترین چل رہیا جی ماشاءاللہ۔ صحیح جی۔ ایہنوں چلنا چاہیدا جی۔ آہ کئی مسئلے مسائل آ جاندے آ، لیکن ایہہ شوق شوق رہنا چاہیدا جی۔ صحیح جی۔ اویس بھائی، بہت زیادہ شکریہ۔ دوستو، ایہہ سن جی بھائی اویس کسانہ صاحب جی، 151 گابے کیروں، اونر بادل بیل، جنہاں نے تہاڈے روبرو جی اپنے شوق دے متعلقہ اپنے وچار سانجھے کیتے۔ ایہدے نال ای جی اسیں تہاڈے کولوں اجازت چاہنے آں۔ سانوں اجازت دیو جی، اپنا ڈھیر سارا خیال رکھو۔ اللہ حافظ، اللہ نگہبان، رب راکھا۔